آپ فرماتے نے لوکاں مینوں آن ڈرایا تے رات قبر دے کالے او لوکاں مینوں آن ڈرایا تے رات قبر دے کالے او میں سنیا اتھے آنے آنا جدے موڑے چادر کالے او میں سنیا اتھے آنے آنا جدے موڑے چادر کالے اسی کہنے ہاں مرن تو بعد حضور قبرے چاؤں جیڑا محبت رسول لے کے مر گیا وہ دی قبرے چاہنیرے نہیں ہو سکتے تے جدی قبرے چ حضور بنفس نفیس اتر گئے نے اس بی بی دا کی کمال ہے حضرت فاطمہ بنت اسد پاک بیت اللہ شریف دا طواف کر رہی ہیں سب تے درد زے ہوئی نا تے سوچ آئی بھئی ایک بی بی مریم سی وہ بیت المقدس دے اندر سی آپ دی امی دا نا حضرت مریم دی امی دا نا ہے حنا تے اللہ دی بارگاہ چے دعا منگی مالکہ منو پتر دے تے میں بیت المقدس دا متولی بنا دیا اللہ نے دے دیتی تھی ہون آکھیا مولا اے صنف نازک ہے اے عورت ہے اوار ذات نسوانیاں عورتاں تے لاکھ ہو لیت انہوں کیویں میں چھڑا تھے اللہ فرمایا لیس الذکر کالانثی تو نہیں جان دی مریم کون ہے کروڑا مرد ایک پاسے تے کلی مریم ایک پاسے کروڑا مرد رڑ کے بھی مریم دی پاک دامنی دا مقابلہ نہیں کر سکتے او بی بی مریم پیٹ چلا دا نبی عیسیٰ اللہ دی بارگاہ چرز کی تھی مالکہ کی کرا فرمایا اے میرا پیارا گھر ہے کوئی زچہ خانہ نہیں یہ تو نکل آپ مسجد تو نکلیاں جنگل گئیاں جائے مخصوص آتے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی لیکن فاطمہ بنت اسد جڑی علی دی امی ہے بیت اللہ دا طواف کر رہی ہیں بہت سارے لوگ نے جنہاں نے کہا کہ حضرت علی دی ولادت بیت اللہ شریف دے اندر نہیں ہوئی وہ حضرت حکیم بن حزام نے جنہاں دی ولادت کعبے دے اندر ہوئی ہے سانوں کوئی اعتراض نہیں اسی کوئی الیگیشن نہیں لاندے اگر آج کسے نو اویرنس ہوئی ہے کہ حضرت علی دی ولادت بیت اللہ شریف نہیں حالانکہ تقریباً 18 کتاباں دے حوالے میرے کل موجود نے حضرت علی دی ولادت جوف کعبہ دے اندر ہوئی ہے لیکن اسی پھر بھی اعتراض نہیں کر دے اسی پھر بھی آنے ٹھیک ہے لیکن یہ ضرور میں آکھاں گا کہ حضرت علی دی ولادت اگر بیت اللہ چ نہیں ہوئی تے علی دا کٹیا کچھ نہیں تے جے بیت اللہ چ ہوئی تے علی دا بدیا کچھ نہیں علی ہے رب کعبہ دی قسم اگر کوئی علی نو چھڈے علی دا جاندا کچھ نہیں جنوں علی چھڈے او دا رہندا کچھ نہیں حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ دی ولادت دا وقت ہے سیرت ابن حشام والے المستدرک والے لکھ دیں بعض نے تینج بھی آکھیا نا دیوار لیکن بعض نے لکھیا ہے کہ وہ جڑی جگہ ہے نا دیوار شاک ہونے والی وہ رکن یمانی ہے وہ جگہ نہیں کیونکہ بیت اللہ شریف دی سطح جڑی ہے وہ زمین تو کافی اٹھتے ہوئے آج بھی جیڑا کوئی بندہ حج و عمرے واسطے جاندہ ہے نا درمیانے قد والا بندہ اڈیاں چوک کے تے بوئے دی دہلیز نو ہاتھ لاندا ہے
ساڈے ورگا بندہ تو چلو اونج کھلو کے لا لیندا نا، اگر کوئی 5.5 فٹ دا 5 فٹ دا بندہ ہے تو اڈی چک کے نا دہلیز نو ہاتھ لائے گا۔ ہن تسی سوچو جتھے دروازے دی دہلیز ہے اتھوں ہی اگے کمرہ ہے، پھر پتہ چلیا پرانیاں اگر بیت اللہ شریف دیاں تصویراں ویکھیے تے او دے تے مٹی دیاں سیڑھیاں بھی بنیاں نے، کئیاں تصویراں وچ سیڑھیاں بنیاں نے جنہاں تو چڑھ کے او دے اندر داخل ہویا جاندا سی۔ ہن حضرات توجہ کرو، آواز آئی اے بیت اللہ شریف دے اندر چلی جا۔ حضرت فاطمہ بنت اسد سیڑھیاں تھانے چڑھ کے بیت اللہ دے اندر داخل ہو گئیاں۔ علی پاک دی ولادت ہوئی ہے، حضرات علی پاک دی ولادت بیت اللہ شریف دے اندر ہوئی۔ علی پاک اکھاں نہیں کھولیاں، کچھ کھادا پیتا نہیں۔ میرے آقا علیہ السلام ملک شام تجارت دا مال لے کے گئے، آقا علیہ السلام تشریف لے کے آئے، حضور نو پتہ چلیا، آقا دوڑ کے آئے، علی پاک نو اپنے ہتھاں تے چکیا، رب کعبہ دی قسم ہے اوے لوگو علی پاک دے کیسی شان ہے، اوے جیڑا پیدا ہوندیاں انہاں ہتھاں وچ آ گیا، جنہاں ہتھاں دیاں قسماں رب کائنات نے قرآن چ فرمائیاں۔ حضرات نبی پاک نے علی پاک نو چکیا، علی پاک دی امی جان کہندیاں نے پیارے اکھاں نہیں کھولدا، انہیں کچھ کھادا پیتا نہیں۔ آقا فرمایا اے چاچی اماں فکر دی لوڑ نہیں، اکھاں کھلان والا آ گیا۔ حضور نے اپنی زبان اطہر علی پاک دے منہ چ پائیے، حضرات زبان کیڑی ہے، وما ینطق عن الہویٰ ان ہوا الا وحی یوحیٰ، آقا نے وحی یوحیٰ والی زبان علی پاک دے منہ چ پائیے۔ وہ انج کہہ لو نبی پاک نے علی پاک نو گڑتی دیتی ہے۔ حضرات توجہ کرو، گڑتی باپ دے وے، بچے دیاں عادتاں باپ تے چلیاں جاندیاں، او گڑتی دادا دے وے، عادتاں دادے تے چلیاں جاندیاں، گڑتی چاچا دے وے، عادتاں چاچے تے چلیاں جاندیاں۔ علی کون ہے جنوں گڑتی دین والا؟ کوئی عام نہیں، نبیاں دا سلطان۔ پھر پتہ چلیا علی پاک دیاں ساریاں عادتاں نبی پاک تے چلیاں گئیاں۔ ہن زبان اطہر علی پاک دے منہ چاہیے، وہ لوگو علی پاک نے اکھاں کھول کے نبی پاک دے چہرے تے لا دتیاں۔ انج کہہ لو نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ، علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ حضرات ایک دن وقت گزرن تو بعد نبی پاک دے غلام حضور دی بارگاہ وچ بیٹھے، آقا فرمایا علی بچپن چکھاں کیوں نہیں سن کھولیاں؟ علی پاک بولے عرض کیتی آقا جتھے پیدا ہویا اوے بیت اللہ، اللہ فرمایا علی تو اے اسد اللہ، عرض کیتی آقا دل دی مرضی بن گئی، اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہوئے۔ اے لوگو میرے تے تہاڈے آقا دا
دریائے رحمت وہ جوش جایا آقا فرمایا النظرو الى وجہ علی عبادہ فرمایا لوگو وہ جیڑا علی دے چہرے ول دیکھے گا او داوی ایک ایک پل عبادت چ گزر جائے کعبے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی کعبے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی فرمان ہے کملے والے دا فرمان ہے کملے والے دا ہے دید عبادت ہے دردی فرمان ہے کملے والے دا ہے دید عبادت ہے دردی میرے آقا علیہ السلام نے حضرت علی پاک نو اپنی گود وچ اٹھایا بچہ پیدا ہوئے زندگی دے وچ سانو سارے سب دی گل کر رہے ہیں کسے نو بھی کوئی بھیڑ پہ جائے کوئی تکلیف ہوئے تے ساڈی زبان چو پہلا لفظ نکلدا ہائے ماں جدے چو نکلدا وہ بولے باقی سارے چپ رہو قبلہ جی نے انجی کرنا ہے پیسے تسی سٹی جاؤ گے بولن گے نہیں تے میں ہمیں گڑا لائی جاؤں نہیں جی محبت تھوڑی ہے میرا پسینہ نکل گیا تسی سبحان اللہ ادوں آکھنی ہے جدوں جگر تو پار تیر ہو جائے اچھی آکھو سارے سبحان اللہ میرے آقا علیہ السلام نے حضرت علی نو گود اٹھایا زبان اطہر علی پاک دے منہ وچ پائی ہے میں جڑے جملے دین لگا توجہ کریا جے وہ ساڈے وچوں زندگی چ کسے نو تکلیف بن جائے تے ساڈی زبان چوں ہائے اما دا لفظ نکلدا ہے اللہ نہ کرے کسے نو کوئی چوٹ لگ جائے ہائے ماں کہنے ہاں وہ دی وجہ کی ہے وہ بچہ پیدا ہوئے تے پیدا ہون تو بعد سب تو پہلی نظر بچے دی اپنی ماں دے چہرے تے پیدی ہے او دے اندر جنہ پیار تے جنی شفقت ہوندی ہے او رب کائنات اس بچے دے اندر منتقل فرما دیتا ہے پر علی ہوئے جدے پیدا ہوندیا سب تو پہلی نظر اپنی ماں دے چہرے تے نہیں اللہ دے رسول دے چہرے تے سب تو پہلی نظر حضور دے چہرے ہوتے پئی جناب ابو طالب دی قبیلداری زیادہ سی تے حالات ذرا کمزور سنتے نبی پاک نے اپنے دوہاں چاچیاں نو سدیا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ صد کے کہنے لگے پہ چاچے ابو طالب دی قبیلداری زیادہ ہے تے حالات کمزور نے تے اگر تسی آکھو تے بچیاں دی کفالت نہ کر لئیے نہ کہ ٹھیک ہے بھتیجے جی میں تو آنا ہے تریوے جنے ہیں جناب ابو طالب دے گھر چلے گئے تے جا کے حضرت حمزہ کہنے لگے ابو طالب عقیل مینوں دے دے حضرت عباس کہنے لگے جعفر مینوں دے دے تو حضور نے حضرت علی نے چک کے نہ تے اپنی گود وچ رکھیا تے فرمایا چاچا علی میرا ہے علی مینوں دے دے علی میرا ہے علی مینوں دے دے
حضور حضرت علی نو لے کے اپنے گھر چ آ گئے. ہن علی دی پرورش نبی دے ویڑے وچ ہو رہی. نبی پاک دا کی مقام. صحابہ عرض کردے حضور رب کائنات نے جدوں تانوں تخلیق فرمایا تے کتھے رکھیا؟ حضور فرماندے کننا موجودین فی غالب علم اللہ. میں عالم الغیب دے علم دے ویڑے وچ رہندا رہیا. ہن جیڑا آپ عالم الغیب دے علم دے مکان وچ رہیا ہے او دے ویڑے وچ تے گود وچ پلن والے علی دے علم دا اندازہ کون لا سکدا؟ حضرت علی پاک دی پرورش مصطفیٰ دے ویڑے وچ ہو رہی. یعنی انج کہہ لواں نبیاں دے سردار دے ویڑے وچ ولیاں دے سردار دی پرورش ہو رہی. سامنے والے بندے تے انج تسی بیٹھے ہو ایویں ہی آئے ہو مینوں بھی سست کرنا تساں تے آپ بھی. پچھلے بندے پاویں بولن نہ بولن تسی آکھو تسی انج کر دو انج تے نہیں نا. سبحان اللہ آکھو جاگ کے بوجھ تساں نہیں بولنا. تسی پیچھے چلے جاؤ کو ذوق والے بندے اگے آؤ جڑے علی علی کرن والے. انج تے نہیں نا. جے چپ کر کے بہنا تے انج نہیں. اچھی آکھو سارے سبحان اللہ. ہن علی پاک دی پرورش مصطفیٰ دے ویڑے وچ جدوں علی دی عمر 10 سال دی ہوئی. ایک روایت وچ 8 سال دی ہوئی. میرے آقا نے اعلان نبوت فرمایا. جدوں اعلان نبوت کیتا ہے تانوں پتہ ہے بڑیاں مصیبتاں صعوبتاں دا سامنا کرنا پیا. لوکاں نے مخالفت کیتی. میرے آقا علیہ السلام دے دل وچ خیال آیا کہ میرے خاندان والے جڑے نے انہاں نے کل نو مینوں اے آکھنا ہے جے پتہ لگا تے تو سانوں کیڑا دسیا سی تیرے تے تکلیفاں ہوندیاں رہیاں. اگر تیرے تے تکلیفاں آئیاں تے تو ساڈے نال گل کردا تے اسی تیرا ساتھ نہ دیندے تے پھر ویکھدا. تو سانوں دسیا ہی نہیں تے تیرے اوتے تکلیفاں آئیاں. تو حضور دے ذہن وچ سوچ آئی تے میں ایک واری بلا کے اپنے خاندان والیاں نوں کٹھیاں کر کے تے اے آکھاں بھئی ایس اوکھے ویلے وچ تواڈے وچوں ہے کوئی میرے نال لگن والا. ہائے حضرات ان خاندان والے اکٹھے ہو گئے. حضرات قبیلے والے اکٹھے ہو گئے. علی پاک بھی نال. نبی پاک نے فرمایا قبیلے والے ہو میں اعلان نبوت کیتا ہے. لوکی میری جان دے دشمن بن گئے نے. تواڈے وچوں کون ہے جڑا میرا ساتھ دے وے؟ اجے سارے بیٹھے ہوئے نے. او 10 سال دا بچہ اٹھیا نبی پاک وال چلنا شروع کیتا ہے. میرے زبان تے لفظ نے آواز کٹ رہے تے ڈلے رہے بس کوئی گل نہیں. ہاں مینج ہو جائے گا سمجھ بھی آوے گی. انہاں بہتی آواز بھی پاوے نہ ہوگی. حضرات ان توجہ کرو نبی پاک وال وہ 10 سال دا بچہ ٹریا تے نالے بولدا کیے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ. اوے لوگو او پتہ چلیا اے نعرہ اج دا نہیں اے نعرہ علی والا. رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک. یہ نعرہ کوئی اج دا نہیں ہے مولا علی پاک دا نعرہ. عرض کیتے آقا میں حاضر ہاں آقا میں حاضر ہاں. حضرات توجہ کرو اللہ دا قرآن کہتا ہے وَجَعَلْنَا مِن بَيْنِ عَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا. نبی پاک نو جنہ کولوں چھڑانا چاہتا سا انہاں کولوں چھڑا دیتا ہے. او جنہ نال ملانا چاہتا سا انہاں نال ملا دیتا ہے. عرض کیتی اللہ کنہ کولوں چھڑا دیتا ہے کنہ نال ملا دیتا ہے. جواب آیا او مکے دے
کافراں تو چھڑا دیتا ہے علی نال ملا دیتا عرض کیتی مولا ایک پاسے مکے والے ایک پاسے علی کلائے وہ جواب آیا وہ چپ کر جا میرے کلے علی دا خلوص تے علی دی بہادری پورے مکے والے آتے بہاری ہے ایک پاسے مکے والے ایک پاسے مولا علی حضور دی بارگاہ جا گئے آقا فرمایا علی وہ سارے چھڑ آئے ہیں وہ تو جاننا ہے جیڑا ساڑھے نال وہ لا لیندا ہے لوکیوں دی جان دے دشمن بن جاندے نے عرض کیتی آقا علی دے دل دی مرضی ہے سونے سر میرا ہوئے در تیرا ہو آقا آج بھی یہی مرضی ہے سر میرا ہوئے در تیرا ہوئے کیونکہ اوڑکنا ڈر جانا ایک کار تے کر جاواں اوڑکنا تے ڈر جانا ایک کار تے کر جاواں سرکار تے قدماں تے سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں سرکار دی چوکھٹ تے سر رکھ کے تے مر جاواں حضرات اور نبی پاک دی بارگاہ ہن علی پاک آ گئے حضرات ہن توجہ کرو جدوں علی پاک سن بلوغت نو پہنچے ادھر نبی پاک دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ پاک سن بلوغت نو پہنچیاں صحابہ کرام دی طرفوں رشتے آنے شروع ہو گئے حضرت ابو بکر پاک علی پاک دے کول گئے آپ یتیم بچیاں دے باغ دی گوٹی پہ کر دینے پوچھے علی ہاں ابو بکر کنے آئے ہو آکھیا علی اے سارے رشتہ پوچھے ہے ایک تسی رہ گئے ہو آپ نے فرمایا منو حیا آندی ہے آپ نے فرمایا ایک باری جا کے غلطے کرو آقا سب کچھ جان دے سب تو پہلا کسے بچے دا رشتہ آ جائے نا گھر رشتہ آ جائے تے بیوٹی پارلر تے جاندا ہے بھئی ویکھ کے ریجیکٹ نہ کر کے چلے جان بھئی اے منڈا سانو پسند نہیں حضرت علی پاک مٹی داڑھی وچ بھی تے زلفاں وچ بھی تے کپڑیاں وچ بھی گوڈی جو کرن ڈے سن تے جدوں حضرت ابو بکر پاک نے آکھیا نا پہ جاؤ حضور دی بارگاہ وچ تے حضرت علی بیوٹی پارلر تے نہیں گئے اٹھے نے کپڑے جھاڑے نے داڑھی نو ہاتھ مارے تے ٹر پے علی نے زمانے والے نو دسیا ہیرا ہیرا ہی ہوندا ہے ہن حضرت ام سلمہ پاک دا دروازہ علی پاک دروازے تے گئے نے آپ نے کنڈی کھڑکائی ہے حضرت ام سلمہ کہہ دیا آقا فرمایا آج دروازے تے او آ گیا ہے جدے نال اللہ بھی بڑا پیار کردہ ہے میں بھی بڑا پیار کرنا حضرات دروازہ کھولیا سامنے علی کھلوتے ہوئے آقا مسکرا کے فرمایا علی میں تے تیرے نال اوے پہلے ہی بڑا پیار کیتا ہے آج پتہ چل گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کردہ آج میں نے بھی پتہ لگ گیا ہے اللہ بھی تیرے نال بڑی محبت کرتا ہونا حضرت علی پاک دو زانو ہو کے حضور دی بارگاہ وچ بیٹھ گئے بول دے نہیں
یہ صحابہ کا طریقہ ہے، اس طرح بیٹھتے تھے حضور کی بارگاہ میں کہ گویا ان کے سروں پر پرندے بیٹھے ہیں، اگر ہل گئے تو اڑ جائے گا۔ دو زانوں ہو کے بیٹھ گئے نے، میرے آقا فرمایا علی بول کے میں آئے، علی پاک خاموش، فرمایا بول دا کیوں نہیں، علی پاک خاموش۔ آقا فرمایا کہ تے فاطمہ دے رشتے دی گل کرن تے نہیں آیا، عرض کیتی آقا بہتر جان دے ہو۔ آقا فرمایا علی چپ کیوں ہے، وہ تیرے آن تو پہلے اللہ دا پیغام لے کے جبریل آیا، عرض کیتی سونیا اللہ فرماتا ہے علی میرا ہے فاطمہ تیری۔ علی میرا ہے، پہلے نبی نے کہا تھا علی میرا ہے، ہن اللہ بھی فرما رہا ہے علی میرا۔ میرے آقا علیہ السلام نے دن مقرر کر دیتے۔ ایک دن حضرت علی نے فرمایا ولیمے واسطے پیسے ہے نہیں، اللہ اکبر، ہے جنہوں سبحان اللہ نہیں نہ آکھیے سارے کھان والے ہی نے۔ جے بھائی جوید بڑی مہربانی، جے کھوان والے ہوندے تو سارے سبحان اللہ آندے، نبی دی سنت ہے۔ اسی تے سارا کچھ بیبیاں بیبی والے گھر والےاں تے چھڑ دیندے ہیں نا۔ حضرت علی نے حضور نے بلا کے فرمایا ہے ہی کوئی چیز؟ عرض کیتی حضور ایک زرہ ہے ایک تلوار۔ حیرانگی والی گل ویکھو، مالک کونین ہیں، گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں جن کے خالی ہاتھ، سب کچھ دے سکتے ہیں لیکن عرض کی کر رہے ہیں حضور ہے ایک زرہ ہے ایک تلوار۔ حضور نے فرمایا تلوار رکھ لے، زرہ فروخت کر کے لایا، پیسے لایا۔ ہن میں جملہ دینے لگا، اللہ کرے جملہ سمجھے چاہ جائے۔ کسے بھی ملک دا کوئی ہیرو ہوئے ہو، کسے بھی گیم نہ ریلیٹڈ ہوئے، کرکٹ نال ہوئے، کبڈی نال ہوئے، ہاکی نال ہوئے، بیڈمنٹن نال ہوئے، کسے بھی گیم نال ریلیٹڈ ہوئے، او دے جسم نال اگر وہ ہیرو ہے، او دے جسم نال لگن والی کٹ دا بڑا مول لگدا ہے۔ جاوید میاں داد ساڈا ایک کرکٹر سی، انہیں بیٹ سی او دے کول، انہیں او دے نال چھکا ماریا، لوکاں کروڑاں روپے اس بیٹ دی بولی لا دیتی، اے او بیٹ جدے نال چھکا وجا تے ملک پاکستان جیتے ہیں۔ اوڑی اوڑی آکھو کہ جان نہ نکل جائے، پاکستان دی جیت تے بھی سبحان اللہ آکھیا کرو، یہ ساڈا ملک ہے۔ تے تسی تے بڑے بہادر ہو، بارڈر دے نیڑے بیٹھے ہو، ڈراؤنے والا کام تے کرنو ساڈے علاقے والے، ہاں جتھوں بارڈر دور ہے۔ اوے تساں تے سن 65 اے نا جنگاں وچ کہاڑیاں پھڑ کے بارڈراں تے کھلوتے رہے ہو۔ اللہ دی قسم مسجد وچ بیٹھ کے اسی تہاڈی جرت نو سلام کرنے، جڑے بارڈراں تے بیٹھ کے فوج دے نال تعاون بھی کردے نے تے بھاویں بمب دے گولے بھی ڈگن تے آندے نے اساں نہیں جانا، کار نہیں چھڈنے، یہ تہاڈی جرت نو سلام ہے۔ اور یہ گل ذہن وچ رکھیا جے جڑے اپنے ملک دی حفاظت واسطے اپنی جان دا نذرانہ پیش کردا ہے وہ شہید ہے، اور شہید دا رتبہ تسی جان دے علماء کولوں تو سنیا۔ دوجا اسی نبی پاک دے غلام، پھر سونے تے سہاگا نہیں،
اسی حضور دے بھی غلام، حضور نال بھی پیار کرن والے ہاں، صحابہ نال بھی پیار کرن والے ہاں، آل نال بھی پیار کرن والے ہاں، اولیاء نال بھی پیار کرن والے ہاں، تے پاکستان نال بھی پیار کرن والے ہاں۔ انیاں محبتاں اکٹھیاں ہو جان تے سونے تے سہاگا ہے نا پھر۔ اس واسطے تسی بہادر بندے ہو، تسی ایڈے ٹلے نہ ہو، تسی اچھی آکھو سبحان اللہ، مینوں پتہ لگے انہاں چ دم خم ہے اج۔ اللہ اکبر۔ حضرات توجہ، میں عرض کیتی ہے ساڈے ملک دا کوئی ہیرو ہوے، او دی جُتی دی انی قیمت لگ جاتی ہے، کیوں؟ او ہیرو ہے پاکستان دا۔ میں جملہ دین لگا جیڑا ایک ملک دا ہیرو ہوئے، اوہ او دے جسم نال لگن والی کسے شے دے مل لکھاں تے کروڑاں نال لگن، تے جیڑا کائنات دا ہیرو بن کے آیا ہے، او دی زرا دا بول کون دے سکتے؟ حضرت علی پاک نے ذرا موڈے تے رکھی، حضرات باہر نکل کے ٹر پے، اگوں حضرت عثمان غنی نور کی سرکار سے پایا تو شالا نور کا، نور کی سرکار سے پایا تو شالا نور کا، او مبارک تجھ کو سنو رہن جوڑا نور کا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، اے او جڑا ہے کسے دے پنڈ کسے دی تھی بھی آئی جائے نا، اللہ نہ کرے انہوں طلاق ہو جائے تے وہ آکھن گے لو دا پیو آکے گا اے ادھر تیاں نہ بھی آیا جے، انہاں نو وسان دا چج نہیں جے، اے تیاں نہیں جے وسا سکدے، اے بندے نہیں جے چنگے، وہ علاقہ نہیں جے چنگا، ایک بندے دی غلطی تے پورے علاقے نو بدنام کردہ ہے۔ عثمان غنی ہو ہستی ہے، جدو نبی پاک دی دوسری بیٹی دا وصال ہویا، حضور فرمایا محمد کی اگر 40 بیٹیاں بھی ہوتی تو یکے بعد دیگرے عثمان کے نکاح میں دے دیتا۔ یہ عثمان اگوں حضرت عثمان بیل پہ پوچھیا کدھر چلے ہو؟ حضرت علی نے آکھیا زرہ ویچن واسطے چلے ہیں۔ حضرت عثمان غنی نے آکھیا اچھا اگے بھی تے جا کے ویچنی جے، یعنی حضرت عثمان دس رہے نے پہ تیری زرہ دا خریدار اگے کوئی نہیں، وہ دی وجہ ہے وے پہ تو ہے پاک تے زرہ لگ دیئے تیرے جسم نال، انہوں پاک ہی کوئی خرید سکتا ہے، پلیت نہیں خرید سکتا۔ نہیں سمجھ آئی تو اگے میں پچھلے مہینے تقریر کر دیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے والے نال میں ایک جملہ عرض کیتا سی کہ ایک دن فرعون نو چیتا آیا پہ میں موسیٰ نو پھڑا تے پھڑ کے گود اچ پایا تے گود اچ لگ پہ کھڑان، لیکن موسیٰ نو چین نہیں۔ اللہ فرماندہ موسیٰ پتہ ہی گود کی دیئے منکر دی گودی یہ دے منہ تے تھپڑ مار۔ موسیٰ کیا مالکہ پتہ تے منوں میں ہے اسے واسطے منوں چین نہیں، میں کیا سن لو لوکو وہ نبی نو چین منکر دی گودچ نہیں آؤندا، مومن دی گودچ آؤندا ہے، جے میں صدیق اکبر دی گودچ مصطفیٰ نو آیا۔ اسی طرح علی دی ذرانو کوئی پلیت نہیں خرید سکتا۔ حضرت عثمان اصلے چے دس رہے نا انہوں کوئی خریدن وارا پاک ہی ہوئے گا تے تسی میرے نالی سودا کر لو، کہنے 4480 درہم میں سودا ہو گیا، آپ نے زرہ دے دیتی تے پیسے لے لے، ہن پیسے پھڑ کے دووے ہستیاں حضور دے کاروال چل پہ، کیوں؟ صحابہ وہ صحابہ تھے جن کیوں کو ہر صبح جن کی عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔
رات نو ساؤن لگے بھی حضور دے کولوں اٹھ کے جانا ان دوویں ٹر پے حضرات ان دروازہ مصطفیٰ آ گیا اے دوویں ہستیاں اندر داخل ہو گئیاں تے جدوں داخل ہو گئیاں حضرت عثمان غنی کہندے نے علی پاک تساں جنگ کرنی ہوندی ہے اے ذرا میری طرفوں تحفہ قبول کرو اوے لوگوں او پیسے بھی دیتے نے ذرا بھی تحفہ دیتی ہے علی پاک نے ذرا موڈے تے رکھی اندر داخل ہو گئے آقا علیہ السلام نے ویکھیا فرمایا علی بیچی نہیں میں نے ایک بندہ کہنا یہ دیکھیں اگر نبی کے پاس علم غیب ہوتا تو علی سے پوچھتے تو نبی پاک کا پوچھ لینا ہی علی نبی پاک کے عدم علم کا جواز کہ نبی کے پاس علم غیب نہیں تھا اگر ہوتا تو علی سے کیوں پوچھتے باہر والا سارا معاملہ نبی کی نظر میں ہوتا اور میں کیا گل سونا یہ تو گل کیتی ہے نا مینوں اے دس اللہ نو پتا ہے کہ نہیں آدھا ہے میں کہ اللہ کیوں پوچھیا تل کا بے یمین کا یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ وچ کی یہ میں کیا رب نے پوچھیا سی موسیٰ کونوں تل کا بے یمین کا یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ چکی ہے میں کیا رب نو پتا سی کہ نہیں آندھا پتا سی میں کیا پوچھیا کیوں آندھا رب دے پوچھنے چ حکمت ہے میں کیا بدبختا جویں رب دے پوچھنے چ حکمت ہے اس طرح نبی دے پوچھنے چ بھی حکمت ہے آقا فرمایا علی بیچی نہیں عرض کہتی حضور بیچی سی تحفہ مل گئی ہے حضور تحفہ مل گئی ہے آقا فرمایا تحفہ کنے دیتا ہی عرض کیتی حضور عثمان غنی آپ نے عثمان کو بلایا سارے دے سامنے کھڑیاں فرمایا تے پوچھیا عثمان لوگی تے تجارت کر دینے وہ سودے بازیاں کر دینے ادھروں چیز سستی لے کے ادھر نفع لے کے تے دے دیتی تے توں پیسے بھی دے دیتے نے تے ذرا بھی تحفہ دے دیتی ہے عرض کیتے ہیں آقا تو یوں دیتا تیرا دیتا تیرے یتوں واریا تو یوں دیتا تیرا دیتا تیرے یتوں واریا تو یوں دیتا اگے تو میں تانوں پوری تقریر نہیں آکھیا بس تسی بولو تسی میرا ہی امتحان لیندے رہو تے ہون جی اگر میں آنا پہ میرے نال شیر پڑھ لو تے تسی مل کے پڑھنا ہے تاکہ منوں بھی پتہ لگے یہ دیوانے نے حصہ اینا دا بھی پہ رہا او تو یوں دیتا تیرا دیتا تیرے اتوں واریا تو یوں دیتا او تو یوں دیتا تیرا دیتا تیرے اتوں واریا صدقے میں جاواں تے تھوں عرشاں دیا لاڑیا صدقے میں جاواں تے تھوں عرشاں دیا لاڑیا ہن حضرات دی وقار توجہ کرو علی پاک تے سیدہ زہرا پاک دا نکاح ہو گیا اللہ فرماندا ہے مرج البحرین یلتقیا بینہما برزخ اللہ یبغیان حضرت ابو بکر پاک حضور دی بارگاہ وچ بیٹھے عرض کیتی آقا ما ھذل بحران آقا او کیڑے دریا نے جنہاں دا ذکر رب کائنات نے قرآن پاک وچ فرمایا آقا فرمایا ان علی و فاطمہ تا بحران عمیقان من العلم ابو بکر ایک بحر علم جنہوں علی کہندے نے ایک بحر عصمت جنہوں فاطمہ کہندے ایک بحر علم ہے جسے علی کہتے ہیں کیونکہ آقا نے فرمایا لولا علم شخصا لکان علی اگر کائنات میں کوئی علم والا شخص آیا ہے تو علی آیا ہے اور کوئی نہیں آیا
حضرت امام حسین پاک دی ولادت ہوئی تے نبی پاک تے حضرت علی پاک دووے گھر ول جا رہے تے جدوں بوہا آ گیا نا تے نبی پاک نے فرمایا علی باہر ہی کھڑا رہو کیونکہ تیرے پتر دی زیارت واسطے اللہ دی نوری مخلوق آ رہی ہے تے جد تک او آ رہے نے نا کسے دنیا دار نو اندر جان دی اجازت نہیں حضور اندر تشریف لے گئے علی پاک باہر بیٹھے رہے تھوڑی دیر تو بعد حضرت ابو بکر پاک آگئے آگے پوچھیا علی پاک تسی باہر بیٹھے ہو علی پاک کہندے نے اللہ میں نو پتر عطا کیتا ہے مبارک دیتی ہے تے کول بہ گئے اندر کیوں نہیں گئے علی پاک کہندے نے نبی پاک نے فرمایا اللہ دے نوری فرشتے تیرے پتر دے دیدار واسطے اوے آ رہے نے جد تک وہ آؤندے نے کسے دنیا دار نو اجازت نہیں اس واسطے بیٹھا ہویا عمر پاک میں آگئے مبارک دیتی تے بیٹھ گئے تھوڑی دیر تو بعد علی پاک مسکرا کے فرمایا او میرے بیلیو میں 4.25 لاکھ فرشتہ ہون تک میرے حسین دا دیدار کر چکے آئے 4.25 لاکھ فرشتہ حسین دا دیدار کر چکے آئے ہن صحابہ بیٹھے ہوئے تھوڑی دیر تو بعد آقا آ گئے علی اندر آ جاؤ صحابہ کرام ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی آقا ایک گل دا جواب چاہیدا ہے علی باہر بیٹھے تسی اندر ہو علی کہندے نے 4.25 لاکھ فرشتہ حسین دا دیدار کر چکے ہیں آقا علیہ السلام نے مسکرا کے علی ول ویکھیا آقا فرمایا علی اوے تینوں پتہ کیویں چلیا علی کہندے نے آقا فرشتے اپنیاں بولیاں وچ آ رہے سن تے ٹولیاں وچ آ رہے سن تے بولیاں بول رہے سن پتہ چل گیا 4.25 لاکھ فرشتہ حسین دا دیدار کر چکے آئے آقا نے علی پاک نو اپنے سینے لا کے فرمایا لولا علم شخصن لکان علیان اوے لوگوں اگر کائنات وچ کوئی علم والا شخص آیا ہے تے علی آیا اور کوئی نہیں آیا انا مدینۃ العلم والی البابا ایک بندہ آ گیا حضرت علی دے کول آن کے کہنے لگا کہ میرے کچھ سوال نے جنہاں دا تساں جواب دینا آپ نے فرمایا بول کیڑا سوال کرنا چاہنا ہے اپنے کولوں اٹکل پچو ہی لگ پہ مارنا کہ لامیہ بوجھ ہوندے نے مناظرے واسطے بھی تیار تے ایویں ہی اگے سر ڈائی جانا گل کوئی بھی وہ آکھن لگا جی میرے گھر ایک جانور ہے نہ وہ کتا ہے نہ وہ بکری ہے دسو حلال ہے نہ وہ کتا ہے نہ بکری انہوں میں پتہ لگا پہ میں سوال کرنا علی پاک آکھن گے پئی یہ کیڑا ہے نے سوال کر دیتا ہے تے چپ کر جان گے پہ سوال دی سمجھ نہیں آئی تے جواب کتوں دینا پر وہ علی سننا اولی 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 آنکھوں کہ تے سواب ہی نہ ہو جائے انہیں آکھیا جناب میرے گھر ایک جانور ہے نہ کتا نہ بکری نہ دسو حلال ہے کہ حرام ہے علی پاک بولے آپ فرما دینے جے پونکے تے حرام ہے وہ نہ پونکے تے حلال ہے وہ دی فطرت چنگی نہیں سی انہیں کیا کدی پونک دے کدی نہیں پونکدا علی پاک بولے اگر کہا کھاوے تے حلال ہے اور نہ کھاوے تے حرام ہے آندہ کدی کھاندا ہے کدی نہیں کھاندا آپ فرما دینے وہ پانی زبان بار کڑ کے پیوے تے حرام ہے اندر رکھ کے پیوے تے حلال ہے آندہ کدی بار کڑ کے پیدا ہے کدی اندر رکھ کے پیدا ہے آپ نے فرمایا وہ لگتا بار کٹ کے
بیٹھے تے حرام اندر رکھ کے بیٹھے تے حلال آندا کدی باہر کڈ لیندا کدی اندر رکھ لیندا علی مسکرا کے فرمایا اوے ذبح کرو او چری نکل آئے تے حلال اوے نہ نکلے تے حرام تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری نعرہ تحقیق لفظ کوئی نہیں ہوندا تحقیق ہوندا میں تے لفظ ہی سیدھے کراوندا رہنا تحقیق کوئی لفظ نہیں تحقیق اسی طرح ساڈے کئی لوکی نے کئی دوست نے کہندے نے میں فلانے دا مریض ہاں انہاں نوں مریض دا پتہ لگ جائے نا معنی کی ہے کوئی لفظ ہی نہ آکھو او میم اتے پیش پڑی دی مرید مرید دا معنی ہوندا راندا ہوا ہسن ڈے ہو تسی اے ہسن والی گل ہے اے تے رون والی گل ہے رون والی اے سانوں لفظاں دا ہی پتہ نہیں زیر زبر پیش نال معنی تبدیل ہو جاتے مثلا میں دی مثال دے دیں قبلہ مفتی صاحب بیٹھے نے اے میری گل دی تائید کرنگے اگر اسی پڑھئے نا قل هو اللہ احد احد اس کا معنی ہے کہہ دیجئے اللہ ایک ہے قل دو نقطیاں والا قاف قل هو اللہ احد احد ہا حکے والی اگر یہ پڑھیں گے تو معنی کی بنے گا کہہ دیجئے اللہ ایک ہے تے جے اسی پڑھئے قل هو اللہ احد کاف ڈنڈے والی پڑھئے تے ہے جڑی ہے وہ اکھاں والی پڑھئے یہ دا معنی بڑھے گا معاذ اللہ کھا لیجئے اللہ کمزور ہے معنی بدل گیا بولو یہ سارے انجی پڑھ دے جو میں پڑھے سانو پھر ٹھیک کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے اسی اپنے چٹے والاں وال ویکھیے یا جو گناہ کری جانے انہاں وال ویکھیے ساڈے کئی بزرگ ایسے نے جنہاں نوں چٹے وال آ گئے نے تے ڈردے ہی نہیں مولوی صاحب کولوں پوچھ دے بھئی کتے آکھے بھئی اجے تک انہوں مسئلے دا ہی نہیں پتا ایک قطن نہ سوچیا کرو کہ میرے وال چٹے نے تے میں مسئلہ نہیں پوچھنا پوچھیا کرو تاکہ اصلاح ہو مسائل تو انہوں پتہ ہونا چاہیے انہاں لفظاں دا بھی پتہ ہونا چاہیے وہ سننے والے بندے پڑھنے والے نالوں زیادہ زیرک ہوندے اگے مصلا سنان والا قرآن پاک پڑھنے والے نالوں جڑا پیچھے سامنے کھلوتا ہوندا نا وہ زیادہ اودی گرفت ہونی چاہیے اودی منزل تے تاں ہی تے غلطی دسے گا تے جے اونوں پتہ ہی نہیں تو غلطی دسے گا کیویں اس واسطے یہ گل ذہن وچ رکھو سنن والے نوں زیادہ پتہ ہونا چاہیے اسی اے بول کی رہا ہے اے کہہ کی رہا ہے پچھلے دنوں دے وچ کئیاں نعت خاناں نے نعتاں شروع کیتیاں سن نہیں جاندا زمانہ عظمت صدیق دی میں کہہ لو اے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک کولوں قیمت رسول دی لو 14 صدیاں گزر گئیاں نے اجے تک کسے نوں نہیں پتا بھی صدیق کون ہے جدی شان قرآن بیان کر رہا اے واحد صحابی ہے جدی صحابیت اللہ دے قرآن تو ثابت اذ یقول لصاحبہ اے دی صحابیت دا کوئی انکار کرے گا وہ نس دا انکار کرے گا اے کیوں آکھ دیو نہیں جاندا زمانہ عظمت صدیق دی یا کھو کل جاندا زمانہ عظمت صدیق دی
دسی رسول پاک نے قیمت رسول قیمت صدیق دی سب جاندا زمانہ یا کل جاندا زمانہ عظمت صدیق دی دسی رسول پاک نے قیمت صدیق دی اکھ ہووے میری تے چہرہ رسول دا دیکھو کتنی اعلی ہے نیت صدیق وہ کلام تے کوئی توقدا ہوئے نہ پڑھیے تے جدوں اساں سٹیجاں تے کئی جانے نہیں جاندا تے کنے جاننا کیوں بھائی کو جانے گا اچھا اسی اتے سٹیج دے کھلو کے میں حضور قیامت کے دن ہوں گے گناہ گاروں کے جرمٹ میں لوگ کہندے نے سبحان اللہ کئی بندے وچ روندے قیامت کے دن حضور ہوں گے گناہ گاروں کے جرمٹ میں نیک عمل دا مان ہے نیکو کارانو سرکار دا بوا کافی اوگن ہارانو یہ لوکاں نو دس رہے ہیں پہ گناہ کری جاؤ نیکی نہیں کرنی تسی ہسنڈے ہو میرے اندر آگے لگی میں مسجد وچ بیٹھ کے گل پیا کرنا میں درد تواڈے سامنے او پھولے پیا پھولنا جڑے اج ساڈے سٹیجاں تے ہو رہے ہیں اے اسی لوکاں نو دس رہے ہیں پہ گناہ کرو جس بندے اے کہنا ہے قیامت کے دن حضور ہوں گے گناہ گاروں کے جرمٹ میں دسو ہاں لوکی آکھن گے نیکی کریے جدوں حضور نے ہونا ہی گناہ گاراں کولے تو نیکی کرنے دی کی ضرورت حضور تے گناہ گاراں کول ہونے اوے میرے آقا نو گناہ پسند نہیں او چلے ہو جے گناہ نہیں پسند تے گناہ گار کیویں پسند ہے آقا کا تو نیکی پسند کرتے ہیں اور نیکو کاروں کو پسند کرتے ہیں یہ آگ سکتے کہ حضور شفاعت فرمان وہ جدی مرضی فرما دیں وہ حضور دی مرضی لیکن سانو پرموشن نہیں اس گل دی کرنی چاہیے پرموٹ نہیں اس گل نو کرنا چاہیے کہ حضور گناہ گاروں کے جرمٹ میں ہوں گے تھے آج یہ چیزاں سانو سوچنی چاہیے 25 سال ہو گئے سانو حضور دا میلاد مناندیاں 25 سال تو بعد بھی اگر کسی نو نماز دی عادت نہیں پئی یا او دے چہرے اتے نبی دی سنت نہیں آئی تے سمجھ لے او دی ایک محفل دا بھی ثواب انہوں نہیں ہے او ذکر حضور دا کرواویں تے سنت تے عمل نہ ہوئے تیری تقدیر نہ بدلے تے پھر سٹیجاں تے کھلو کے پتہ کیا اندے نے میں تھا کیا مجھے کیا بنا دیا کی بن گیا تو غوث پاک پر داڑھی تیرے منہ تے آئی نہیں تے تم اٹھ کے کہنا کیا تھا کیا بنا دیا اوے تاں سی جے سنت دے مطابق داڑھی ہوندی تے 5 وقت دا نمازی ہوندا تے پھر آندا میں تھا کیا مجھے کیا بنا دیا تے کوئی اٹھ کے آندا واقعی تقدیر تیری بدل چلی واقعی تو اپنے آپ نو بدل لے او بزرگاں دا درس سنیا کرو ترزاں ترنم سنن دا وقت مک گیا مولوی صاحب آؤں نا تو پہلا کاننے تسی آنے ذرا چوک کے رکھنا جے کان اللہ دی قسم اٹھا کے نا اور میں اپنے اس علاقے دے سٹیج اتے آن کے 20 مرتبہ 20,000 مرتبہ کیا کہ لوکاں نے میرے کو 5-7 پریشن کرا دیتے ہیں او دے گلے دا پریشن انہوں کی سدنا چھڑو پنا او دے گلے دا پریشن انہوں کی چھڑنا ایتھے سارے مندے نوں پتہ آکھن گے او دے گلے دا پریشن انہوں کی سدنا تے جے تسی مینوں نہ سدو گے اسے وجہ تو کہ او دے گلے دا پریشن ہو گیا انہوں کی سدنا ہے تے یار جیڑے بندے سنجیدہ سنن والے نے او تے مینوں سددے نے کہ نہیں سددے پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا جی ایک ہی گل تساں کر دیتی ہے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا یہ کیڑی گل ہوئی جی وہ کہ میں نور ہو گئے جی میں کہا اچھا جی میں کہا تسی کدی اولاد ہو آندا جی آدم دی میں کہا آدم کا دے بنے نے آندا مٹی دے میں کہا تسی آدم دی اولاد ہو تے آدم کا دے بنے نے آندا مٹی دے تے میں کہا مینوں اے دسو آدم مٹی دے بنے نے
تے تانوں کوئی پوچھے کہ تسی کادے بنے ہو تے تسی کی آکھو گے؟ آندا جی مٹی دے۔ میں کہا اودی وجہ؟ آندا جی او اصل تانوں پتہ نہیں نا۔ میں کہا کی؟ وہ چونکہ آدم علیہ السلام مٹی دے بنے نے نا، اس واسطے پھر اسی بھی چونکہ مٹی دے ہی بنے ہیں، ساڈا باپ مٹی دا بنیا، اس واسطے وہ دی نسبت نال پھر اسی بھی سارے مٹی دے ہی ہاں۔ میں کہا میں تے اج تک یہی پروسیس پڑھیا ہے تے ڈاکٹراں کولوں سنیا بھئی خون دا لوتھڑا جمع ہوندا ہے، پھر او دیاں ہڈیاں بندیاں، پھر ماس چڑھدا ہے، پھر شکل و صورت بندی ہے۔ میں اج تک نہیں کتے بھی پڑھیا کوئی مٹی دا ٹرک بھی لیندا ہوئے۔ میں جیڑا بندے نو پوچھو کہ تو کادا بنیا تو یہی آکھے گا نا مٹی دا بنیا، کیونکہ ساڈا ابا مٹی دا بنیا سی، اس واسطے نسبت ہے۔ او دی پیدائش ویلے تک کتے مٹی استعمال نہیں ہوئی۔ جاؤ جا کے کسی ڈاکٹر کو پوچھ لو، اگر وہ کبے پہ مٹی بھی لگی ہے تو پھر پتہ ہے، پھر کوئی آکھے گا بھی چلو جی مٹی دا آندا یہ ہوئی تے گل تم دسی ہے تے چونکہ ابا مٹی دا سی نا، اس واسطے میں کہے ہوئی تینوں اسی دسنا چاہنے ہیں نانا نور ہے نا آئے تے پھر ساری اولاد ہی ایسے واسطے اعلی حضرت نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گرانا۔ حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم غزوہ خندق، یہ غزوہ خندق وچ سارے قبیلے اکٹھے ہو گئے کافر، آکھن لگے اساں مسلماناں دا نام شاہ مٹا دیا۔ سرکار نے صحابہ نو کہا خندق کھودو، وچو اگ لا دیتی گئی، خندق کھود کے انہاں ویکھیا انہاں کہنا تے خندق بنا لئی، اگ لا لئی۔ عمر بن عبد ود آیا، انہیں ماری چنار 100 سپہ سالار نال کلا مقابلہ کرنے والا سی، بڑا جنگ جو سی تے بڑا طاقتور سی، پچھوں گھوڑا دوڑاندا ہویا آیا، انہیں جناب خندق ٹپی تے مسلماناں والے پاسے جا کے میدان وچ دوڑنا شروع کر دیتا تے سرکار نو پکار کے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر کوئی ہے جوان تو بیٹھو میرے مقابلے میں۔ ہن حضرت علی کول بیٹھے عرض کیتی حضور مینوں اجازت دیو۔ آقا نے علی دی کانڈ تے ہاتھ رکھ کے فرمایا کول ڈاؤن، آئے علی اجے ٹھنڈا رہو، اجے نہیں اجے ٹھنڈا رہو۔ دوسری باری پھر آیا، آندا ہے کوئی جڑا میرے مقابلے میں آوے؟ حضرت علی کہتے ہیں حضور ایک باری اجازت دے۔ آقا فرما لی اجے بھی نہیں۔ تریجی باری پھر چکر کٹ کے آیا، آندا جننے اپنی ماں دا دودھ پیتا ہے وہ میرے مقابلے چاہے۔ حضرت علی نبی دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تھی آقا ہون علی نو اجازت دے دیو، ہون کام ٹپ گیا، ہون اخیر ہو گئی۔ میرے آقا نے علم علی دے ہاتھ چنڈا پڑا کے میرے آقا علیہ السلام نے ہاتھ ید اللہ والے چک کے فرمایا جاؤ علی محمد کی دعاؤں کے سائے سائے جاؤ، جاؤ میری دعاؤں کے سائے سائے جاؤ۔ عمر بن عبد ود دے سامنے جا کے حضرت علی کھلوتے ہیں، پوچھدا کون ہے تو؟ آپ نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا۔ حیدر وہ شیر نو آندے نے جڑا صرف جانور نو پھڑے نا، اپنے دشمن نو اپنے شکار نو پھڑے نا بلکہ پھڑ کے او دے ٹکڑے کر کے سٹے انہوں حیدر آندے، اس شیر کو حیدر کہتے ہیں۔ حضرت علی نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا ہے۔ عمر بن عبد ود کہنے لگا تیرے ابے دا کی نام ہے؟ آپ نے فرمایا ابو طالب۔ آندا اچھا تو ابو طالب دا پتر ہے تو وہ تو میرا یار سی، میں تیرے نال جنگ تے نہیں کرنی، کسی اور نو بھیج، تو تے بھتیجا لگنا میرا، او تیرے نال نہیں میں لڑنا، او کوئی اور بھیج، میں اپنے بھتیجے نال ہی جنگ کراں؟ ابو طالب تے میرا یار سی۔ علی پاک دے چہرے تے جلال آکھیا اے چپ کر جا، اج سامنے بھتیجا نہیں نبی دا نوکر کھلوتا ہے۔ کون تیرا یار؟ آج یہاں تیرے سامنے نبی کا نوکر کھڑا ہے، وار کرو۔
کیونکہ حق نے کدی پہلا وار نہیں کیتا. عمر بن عبد ود نے وار کیتا، حضرت علی نے ڈکیا اور ایڈا زوردار وار سی کہ آپ دی ڈھال کٹ کے حضرت علی نے زخمی کیتا. لیکن حضرت علی پاک نے پھر جدوں وہ لڑائی شروع ہو گئی نا گتھم گتھا تے وہ گرد اڈ پئی، تو گرد اڈی تے ہن دوویں نظر نہیں آ رہے. جنگ شروع ہوئے لیکن نظر کوئی نہیں آ رہا. ادھر مسلمان کہہ رہے ہیں پر علی ہونے ہی آوندا ہے، ادھر کافر کہہ رہے ہیں ابن ود ہونے ہی آوندا ہے. جدوں تھوڑی دیر تو بعد گرد چھٹی نا تے عمر بن عبد ود دا لاشا میدان تڑپدا پیا ہے تے علی حضور دے قدماں جا کے کھڑے عرض کردے نے سونیا ادھر دھیان مارو، خدا غلام قتل کر کے آ. تو علی سے لڑے گا تیرے عقل کا پھیر ہے، پھیر ہے تو شیطان کی لومڑی اور یہ خدا کا شیر ہے، شیر ہے تو شیطان کی لومڑی اور یہ خدا کا شیر ہے. حضرات ہن توجہ کرو، کون علی پاک حضرات سفر تے جا رہے ہیں، آپ دے ساتھی نال نے تے جناب ایک مقام ایسا آیا سامنے جو عیسائیاں دا گرجا، ایک پادری بار بہ کے یہ سارا مندر پیا تک دائے. غلام علی پاک دی بارگاہ جا گئے، عرض کیتی ہوں دور پیاس لگی ہے. آپ نے فرمایا اتھوں جگہ پٹو، انہاں جگہ پٹنی شروع کیتی ہے. حضرات تھلے کھو نکل آیا، اس کھو دے اتے بڑا وڈا پتھر رکھیا ہویا ہے. علی پاک کو آگے جناب پتھر بڑا وڈا ہے. آپ نے فرمایا او پتھر ہٹا لو تے پانی پی لو. او 40 تو زیادہ ساتھی بڑھ کے زور لاندے رہے، پتھر نہیں ہلیا. علی پاک گئے ہاتھ نال پرا پتھر کیتا ہے. او پادری دوڑ کے آ گیا، آ کے کہندا ہے او اجے پانی نہ پیوے آجے. حضرت علی کو پوچھدا ہے تو نبی تے نہیں؟ حضرت علی کو پوچھدا تو نبی تے نہیں؟ آپ نے فرمایا نہیں نبی نہیں. فرمایا پھر نبی نہیں تو نبی دا غلام ہوئے گا. نبی نہیں تو پھر نبی دا غلام ہوئے گا. آپ نے فرمایا میرا نام علی ہے. انہیں آکھیا ساڑھے بزرگاں دیاں کتاباں میں لکھے آئے اس کھود پتھر نو یا نبی ہٹائے گا یا علی ہٹائے گا. کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا. ہونتے علی علی کر لو. ساڑھے کو چنڈے کوئی نہیں، باہاں دیتیاں نے اللہ نے بازو کھڑا کرنا ہے. بکڑا لا دیو کو کورا نہیں پہن لیا، بکڑا لا دیو ہونتے انہی کہ گرمی ہوگی وجدہ کو صاحب نہیں تے بکڑا لا کے تے بازو انج کھڑے کرنے تے پھر علی علی کرنا ہے. میں نو پتہ لگے سویرے تواڈے مسجد دیاں کندھاں وچوں علی علی دی آواز آوے. اہل نظر کی آنکھ کا تارا علی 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 علی، اہل وفا کے دل کا سہارا. مل کے اہل وفا کے دل کا سہارا. علی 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 علی، اہل وفا کے دل کا سہارا. علی علی ہمارے پاس بخشش کی سند
شیعت ہے سنیوں ہم ہیں علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا علی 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 ہم ہیں علی کے اور ہمارا علی علی وہ کون علی وہ 70 اونٹاں دی قطار پیچھے علی پاک اگے اگے کمبر نے مہار پھڑیے ایک منگتا آ گیا آ کے کہندا ہے تسی علی ہو تسی سخی ہو ایک روٹی دے دیو علی پاک بولے کمبر نو روٹی دے عرض کیتی جناب روٹی دے تو شادان وچ علی پاک بولے تو شادان ہی دے دے عرض کیتی جناب تو شادان دے کچاوے بچے فرمایا چاوائی دے دے عرض کیتی جناب چاوا دے اونٹ دے وے علی پاک بولے اوہ اونٹی دے دے عرض کیتی جناب اونٹ تے قطار وچے پتہ نہیں کیڑا ہے آپ نے فرمایا او قطار ہی دے فرمایا قطار ہی دے کمبر دوڑ گیا اگلے دن آیا علی پاک نے پوچھا کتھے گیا سے آندہ سرکار کل تواڈا دریائے سخاوت جوش وچ سی میں اسے واسطے چلا گیا کتے تسی اے نہ آکھو تمہیں نالی جانا تے میں تواڈا در چھڑ کے نہیں جا سکدا ہن او دے ول ویکھو جنوں ایک روٹی دے بدلے 70 اونٹ مل گئے ہر گلی تے ہر بازار وچ او جاندا اے ہوئی کہندا ہے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو دم دم علی علی کو دم دم انج کہنا چاہیے تو سچی دسیا انج کہنا چاہیے انج نہیں پڑھنا تو دس دے کو شاہ جی تسی پڑھی جاؤ ساڈے تے کیوں رہنا میں ایک جگہ تے تقریر کرن گا میں کہا بول ہی چھڈو آندے جی تانوں کدے نہیں لیاندا جی اساں ہی بولنا ہے تسی بھی کہہ دیو پر میں چاہنا علی دا ذکر مومن تے منافق دی پہچان ہے اس واسطے اسی مومن علی علی کو دم دم علی علی کو دم دم علی علی کو دم دم علی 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 کو دم دم علی علی کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غم دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی کو دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کڈا سونا علی ہے ویر رسول دا بابا حسنین دا او شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپے مٹ جان گے علی نو مٹان والے آپے مٹ جان گے علی علی کو دکھ تینوں چھٹ جان گے میرے آقا دا ایک غلام جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ
میرے آقا دا ایک غلام جدائیں حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ آقا دا بدوی غلام ہے بدو آندھنے پینڈو نو کردہ کی ہے جمیں ساڑھے جٹ ادرات اپنی پہلیاں بچ سبزیاں بیج دینے تے منڈیاں چھ فروخت کر دینے یہ بھی سبزی بیج دے مدینے دی منڈی چھ فروخت کر دے آقا ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے اور دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا میں بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کردہ سی جدوں سبزی ویک جاندی ہے سدھا گھر چلا جاتا ہے ان سبزی ویچ کے گھر نہیں جاتا سدھا حضور دی بارگاہ چ آ جاتا سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے نے نظراں چک کے حضور دے چہرے ول تکدا آقا فرماندے ان کو وین ہے کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ملدا ہے وہ کیسا غلام ہے جنوں حضور دے چہرے ول تکیاں چین ملدا ہے اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کردا ہے دیواندار روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوکی آکھنگے تو پیرانو تنگ کرنا جانا ہے کدی پیرانو میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلام آکھیا تو آقا دی بارگاہ روز آ جانا ہے کدی حضور نو میں سبزی کھوائیا نے کہا میرے آقا نو سبزی پسند کیڑی ہے انہوں نے کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھا دیں انہوں نے کی کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہاں نو دھو کے رومال وچ بن لینا جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی بیچنا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لینا حضرات روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے روزانہ کدو لے کے آ جاندہ ہے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ہن روز ہی کدو لے کے آ جاندہ ہے روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے حضور کی ہونا چاہیے ہے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے ہے ہن جدوں بھی آوے گا اساویں تحفہ دینا اگلے دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ چا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا نے کھجوراں ظاہر نو پھڑا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے 14 دن نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں نو دسدا پھرے گا وہ لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کڈا مقدراں واڑا غلام جدا یار نبیاں دا ایمان حضرات منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یاراں اوہ لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینا انج دیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے او جیب ہاتھ پا لیندہ گٹکاں کڈ لیندہ کہندہ لوگو مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفے تک چلی گئی آقا میں نو تحفے دے دے میں اپنے آقا نو تحفے دینا اے جٹکاں بیکھ لو انہاں کھجوراں دیاں جٹکاں نے جنانوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات لوکی مذاق کر دینے نکرے بیٹھ جاندہ چھام چھام کھویں چترو جا رہے ہیں رو کے کہندہ ہے مولا میں کوئی غلط گل نہیں کردہ تیرے نبی دی یاری دیاں گلنا کرنا پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دینے ایک بندہ آقا دی بارگاہ جا گیا عرض کیتی حضور ظاہر نو منع کرو اور منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یاراں اوہ لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینے آقا فرمایا غلاموں او ساڑی یاری دا اعلان کر دائے پر لوگی مذاق کر دینا اوہ دن چڑھ لین دیو
وہ منڈی جائے گا اساں منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا آپ جانا آپ جا کے دی یاری دا اعلان کرنا ہن جڑے سبزی ویچن انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائیں گے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو بڑے چنگے کدو نے ادھر وعدہ لاندا ہے ادھر منڈی آقا آ گئے فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا ہے انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا ہے تے حضور سامنے آئے ہونے پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ ول اساں کسے بندے نو مذاق کرنا ہو ایک بندہ پرن منہ کر کے کھلوتا ہوئے دبے دبے پیر جانے ہیں او دیاں اکھاں کے ہاتھ رکھ کے دساں والا میں کون ہاں تے جے دس دے تے ہاتھ چھڑ دے نے نہ دسے تے کہ دسیں گا تے چھڈنا حضرات آقا دبے دبے پیر اگے آئے ظاہر دیاں اکھاں کے ہاتھ رکھے آقا فرمایا او میں کون اگے حضرات توجہ کرو لوکی ویکھ رہے نے پر وہ توجہ نہیں کردا آقا فرمایا او میں کون کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو آقا فرمایا او میں کون تسی کہندے ہو گے شاہ جی انہوں پتہ نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا آقا دے غلام کہندے سرکار نو لبن لگیا کدی دیر نہیں سی لگی جتھوں خوشبو آندے وہ لے آ جاندے سن اسی جان جاندے ساں اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگا ہوئے گا جدی کانڈ نال مصطفیٰ دا سینہ لگا پتہ لگ گیا سی کہ شاہ جی پتہ لگ گیا تو جواب کیوں نہیں دیندہ جملے سن کے تڑپ جاؤ گے اگر محبت نہ بیٹھا آقا فرمایا او میں کونا کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو آقا فرمایا او میں کونا دل وچ خیال کردا جے میں کہہ دیتا اللہ دے رسولو جے میں کہہ دیتا رب دے نبیو جے میں کہہ دیتا اللہ دے محبوبو سرکار نے جفا چھڈ دے آقا نے جفا چھڑ دے پتہ نہیں دوبارہ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا علیہ السلام نے دوسری ایڈی فرمایا او میں کونا اگے ہوڑی بول دے ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کردا آقا فرمایا او میں کونا کہندا کدو لے لو اوے لوکو او نہ لوگے پچھتاؤ گے اوے لوکو تسی آکھو گے شاہ جی اگے ہوڑی بولدا رہیا ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کردا انہاں لوکاں نو دسنا چاہ رہا جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا ہے اوے جدے بارے مذاق کردے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو اوے محبوب آپے آ کے جفا پائی کھلوتا ہون کرو ہاں گلاں آقا دے دل وچ خیال آیا میں سارا دن کھلوتا رہیا نہیں بولنا اینو نسبت لگی ہے اے نہیں بولدا تے غلام دا رنگ سی کالا ہووے نبی دا عاشق بھاویں رنگ دا کالا ہی ہووے دل کالے نالوں منہ کالا ہی چنگا جے کوئی اس نو جانے منہ کالا دل چنگا ہوئے وہ کدے تے یار سیانے ہوں اس دل نو یار دے پچھے رکھیے کدے تے یار پچھانے ہوں لکھاں فاضل فضیلتاں چھٹ بیٹھے میرا کامل باہو جدوں دل لگے ٹھکانے
رنگ دا پاویں کالا ہی ہوے سچا آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ چھڈے تے گٹوں پھڑ لے تے گٹ لہرا کے نہ ہوا وچ آقا فرما کون ہے او ساڈے غلام دا مول لان والا عرض کردہ حضور میں کو جے دا مول کنے لان آقا فرما چپ کر جائے جدا مول محمد لا دے آئے زمانے میں چودی قیمت دے کون سکتا غلام کہندا ہے میں کو جی کو جی میرا دل بر سونا تے کی کنے سنو پاواں ہو نہ میں سونی تے نہ کن پلے تے کی کن یار مناواں ہو او بیڑے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاواں ہو یو دکھ ہمیشہ رسی بہو کہ تے روندی نہ مر جاواں ہو آقا علیہ السلام دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی ہے اسا مک جانا ہے آقا دی شان تے مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا وآخر دعوایا ان الحمدللہ رب